استغاثہ دے سربراہ استعفی دے دتا تے کیا تھیا آئین شکنی کیس دی سماعت مکمل کرتے فیصلہ دیوڑا ہے آئندہ سماعت روزانہ دی بنیاد تے تھی سی خصوصی عدالت دے جج جسٹس یاور علی دے ریمارکس عدالت ملزم پرویز مشرف واپس گھن آمن بیان اسکائپ تے ریکارڈ کروامن تے کاروائی اگو ودھامن تے معاونت طلب کر گئی دی پاکستان قائد اعظم دے ویژن تو ہٹ چکی ہے بیڈ گورننس تے ناانصافی معاشرے دی سرعیت کر چکی ہے قانون دی حکمرانی تو دوبارہ ٹریک تے گھن آیا بن سکدے چیف جسٹس تاخیری حربیاں کو انصاف دی فراہمی کتے زہر قاتل قرار دے دیتا بنیادی حقوق دی فراہمی کتے کردار جاری رکھن دے عزم دا اظہار ڈیمز دی تعمیر کتے دیتی گئی ہدایات کو بہترین فیصلہ قرار دے دیتا تبدیلی دا نعرہ لاون والی حکومت منچن آباد تبدیلی نہ گھن آ سکی تحصیل ہیڈکوارٹر ہسپتال ڈاکٹرز ڈیوٹی تو غائب مریض پریشان